حقہ دی محفل غلاماں دے ویڑے دی محفل غلاماں دے ویڑے جدا باجو سلامت دے اینڈ کر کے باجو لہرا کے بول دو حقہ دی محفل غلاماں دے ویڑے بڑے بخت والے ایتھے آئے نجڑے بڑے بخت والے ایتھے آئے نجڑے آقا دی محفل ہاتھ بلند کر کے آقا دی محفل کوئی ہاتھ تھلے نظر نہ آوے دو گے چکے بولو آقا دی محفل آقا دی محفل غلاماں دے ویڑے غلام آقا دی بارگاہ وچ ہاتھ بن کے عرض کردا ہے یا رسول اللہ آقا دی محفل توحید انجم دے ویڑے دویا چکے ذرا بولیا رے آقا دی محفل آقا دی محفل بس آقا دی محفل غلاماں دے ویڑے آقا دی محفل غلاماں توحید انجم دے ویڑے آقا دی محفل جدے بازو چلا دے طاقت دتی ہے جدے ہاتھ سلامت ہے ہاتھ تھلے نہ رہے تو بھی ہاتھ چک کے بولے آ جے سجے تھپے دیکھ کے شرمندہ کیوں ہو تو بھی ہاتھ چک کے باواز بلند بولو تے میں ناز تے نخرے تے خوشیاں مناواں اس شیر تے جس بندے دا ہاتھ تھلے رہ گیا میں سمجھنا او بندہ ایتھے بیٹھا ہی نہیں محفل پاک وچ موجود ہی نہیں غلام آقا دا آقا نو آکھ دے ہاں کی آکھدا ہے آوے جے سونا آوے جے سونا مناواں میں تھما آوے جے سونا مناواں میں تھما مدنی دی سواری دے قدماں نوں چھما آوے جے سونا مناواں میں تھما مدنی دی سواری دے قدماں نوں چھما پھر عمراں دے لے جان تھکڑے آقا دی محفل دی محفل غلام آقا دی محفل غلاماں دے ویڑے بس آقا دی محفل غلاماں دے ویڑے آقا دی محفل غلاماں سرکار نے کرم فرمایا کلو چ تشریف لائے جدو آقا دا دیدار ہویا تے پھر عاشق کی آکھدا میں کہنا جڑا اے شیر سن کے بندہ سبحان اللہ بولے گھر جا کے سوویں تے کرم ہو جائے میرے آقا کلو چ تشریف لایا بڑی توجہ نال سماعت کرائے تے جدو آقا آگے تے پھر کی آکھدا میری کلو نوی سجایا نبی نے جڑا چاہندا ہے اج میری کلی سج جائے تو بھی ہاتھ چک کے کر کے دے سبحان اللہ
میری کلی نو بھی سجایا نبی نے میرے گھر بھی پھیرا پایا نبی نے میں پلکاں بچھاواں کراں ناز کیڑے آقا دی محفل ہاتھ بلند کر کے بولیا نے آقا دی محفل آقا دی محفل آقا دی محفل غلاماں دے ویلے آقا دی محفل غلاماں دے ویلے غلاماں دے ویلے